پیر بہو فرما دینے نال کو سنگی اس سنگ نہ کری کلنو لاجنا لائے ہو تم کبھی تربوز میں کھین دے پاویں توڑ مکیلے جائے وہ کاواں دے پتر کدے ہنس میں کھین دے پاویں موتیاں چوگے چگائے وہ پر کھارے کھو کدے مٹھے نہیں کھیندے پاویں سیمنا کھنڈ پائے آج تو سان دیکھیا ماشاءاللہ کہ علامہ محمد سفیان آسی صاحب دا ادارہ مدرسہ ادارۃ المجتبہ ساڑھے سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چراہیہ دے اللہ رب العزت نے فیضان چ مزید اضافہ فرما کے تھے کفور ادارہ سانو ادارۃ المجتبہ تا کیتا پہلے بچے نے قرآن مجید حفظ کر لیا تے آج اس بچے دی دستار فضیلت بھی ہو گئی میرے سامنے جڑے سفید ٹوپیاں والے بچے بیٹھے نے جڑے آسی صاحب دے مدرسے پڑھ رہے ہیں علامہ سفیان آسی صاحب دے کھڑے ہو بھائی سارے بچے ایک باری کھڑے ہو میں تو انہیں نظارہ کرانا چاہنا ایک باری سارے اجتماع والے دیکھو دوسری طرف بھائی انہاں دے سراں تے ٹوپی دیکھو ماشاءاللہ سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چراہیہ دی انہوں کہنے اسی چہار کلی ٹوپی چار کلیاں ہوندیاں نے اس ٹوپی دے اندر دیکھو اس طرح لگتا نا جو میں گلاب دا پھول کھلے آئے یہ چواں یاراں دی بھی نسبت ہے تے چواں سلسلیاں دی بھی نسبت ہے بیٹھ جو بیٹے بسم اللہ پتہ لگتا ہے نا کہ چواں یاراں بھی منن والے بچے نے اور انہاں دی تربیت اس قسم دی ہو رہی کہ انہاں چواں سلسلیاں دا سلسلہ عالیہ نقشبندیہ دا سلسلہ عالیہ چشتیہ سہروردیہ قادریہ چواں سلسلیاں دا انشاءاللہ فیضان بھی ملے گا روحانی فیض بھی ملے گا اور انشاءاللہ العزیز انہاں بچانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین متین دے رب تعالیٰ انشاءاللہ عالم بعمل بھی بنائے اور حافظ قرآن بھی بعمل بنائے قاری ساجد صاحب دیاں محنتاں اور علامہ محمد سفیان آسی صاحب دیاں محنتاں در لب اجر کثیر عطا فرمائے شعبہ ماشاءاللہ قرات بھی شعبہ حفظ القرآن نازلہ قرآن تجوید احادیث مبارکات اور دیگر بھی ماشاءاللہ تسی اپنے بچیانوں اس مدرسے داخل کراؤ گے نا بھائی تھوڑے جے بولے ہو چلو میں انشاءاللہ تقریر کروں گا تے پھر سن کے دسیا جے کہ سانو بھی اپنے بچوں کو قرآن دا حافظ تے عالم بعمل بنانا چاہیے کہ نہیں بھائی ٹھیک ہے کوشش کرو کہ اپنی اولاد چو ایک بچہ ضرور عالم بعمل تے حافظ قرآن بناؤ اپنے بچوں کو کم از کم ایک بچوں کو دین دا عالم بنان واسطے نا رسول عربی صلی اللہ علیہ وسلم دے سپرد کر دیو پھر تجزیہ کر کے زندگی دے آخر تے ویکھ لیا جے کہ اصل کمائی کیڑی سی جنہ بچوں کو تساں انجینئر جنہ بچوں کو تساں پائلٹ بناون دی کوشش کر دیو جنہ بچوں کو تسی ڈاکٹر بناون دی کوشش کر دیو بالکل بناؤ تو ضرور بناؤ مگر آخری زندگی دے لمحے چ جا کے تجزیہ کریا جے کہ تہاڈا با ادب کون ہے دیکھا جے کہ تھانو دنیا تے آخرت دے اندر زیادہ بھلائی کنے بچے نے نصیب کی تھی نہیں تے داتا صاحب جا کے رات 2:30 بجے ویکھو داتا صاحب دے مزار تے ہر ویلے قرآن پڑھیا جاندا ہے پتہ کیوں وہ اس واسطے کہ جڑے قرآن پڑھ دے جاندے نے انہاں دیاں قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاندا ہے تسی بھی اپنی قبراں تے قرآن پڑھن دا کوئی انتظام کر کے جایا جے تے صرف بچے ہی داخل نہیں کروانے اس مدرسے نو اپنے مالی معاون بھی بن کے تے قاری صاحب قبلہ علامہ صاحب قبلہ دے معاون بھی بننا ہے مددگار بھی بننا ہے جا کے کدے کدے پوچھیا کرو قاری صاحب تو سو اس مہینے بجلی دا بل کتنا آیا ہے کیڑے کیڑے قاری صاحب دیاں تنخواہاں دین والیاں نے دوستو تواڈے کول 40 بچے ماشاءاللہ ایتھے پڑھ رہے نے انہاں دے بچیاں دی خوراک دا انتظام کیے قاری صاحب نو پوچھیا کرو قاری صاحب ساڈے کو ذمہ کم ہوے تے ضرور لگاؤ ٹھیک ہے علامہ سفیان آسی صاحب نو آ کے ملیا کرو اور انہاں کول پوچھیا کرو مہینے بعد کہ قاری صاحب دسو ساڈے لائق کوئی خدمت ہوے مدرسے دی نبی پاک دے ویسے تسی نہ بھی کرو گے تے ہو تے جانا ہی ہے رب دے کم نہیں روک دے مگر تسا اپنا حصہ ڈال لیا جے پھر ویکھیا جو دیاں برکتاں او سیانے لوگ کہندے نے کہ گھر رب دا تے حصہ
سب دا لہذا تسی اس سارے نے دے وچ حصہ لینا ہے اللہ تبارک و تعالی توفیق میسر فرمائے میں اج دی اس محفل مبارکہ دے نکاح تے میرے بہت ہی محبت والے محمد فیاض مغل صاحب انتہائی میرے نال محبت کر دین بہت پیار فرما دین میرے نال میں ضلع شیخوپورہ دے کسی بھی علاقے چاہواں علامہ سفیان صاحب دے نال ساری انہاں دی ٹیم ماشاءاللہ پہنچ جاندے اور میرے نال بڑیاں محبتاں کر دین میں انہاں نوں دعاواں تو علاوہ کی دیواں بس دعا دیواں گا کہ دنیا قبر و حشر وچ یہ محبتاں انج رہن اللہ کرے سائیاں دے نال اسی جنت الفردوس وچ جی اکٹھے ہوئیے اوتھے بھی بیٹھ کے اسی اللہ تے او دے محبوب دا ذکر کریے گرامی قدر حضرات علامہ سفیان آسی صاحب دی ٹیم دے بندے ماشاءاللہ ایک ایک دم نوں نام دسی جاؤ جی تے رانا عمیر صاحب عثمان خان صاحب ساری ٹیم ماشاءاللہ صابر علی ڈرائیور بھی کر صاحب دا اللہ تبارک و تعالی انہوں نے اپنی حفظ و امان چ رکھے اپنی پناہوں چ رکھے حافظ کاشف صاحب مدرسے دی دن رات خدمت بچیاں دی کر رہے ہیں اللہ انہوں نے بہترین اجر کثیر عطا فرمائے بھائی محمد فیاض مغل صاحب انہوں نے والد گرامی نو اللہ درجات دی اور انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ درجات دی بلندی ہو گئے قبرہ منور فرمائے انہوں نے مرحوم بھی دی اللہ بخشش فرمائے میں انہوں نے پوچھے کہ میرے کو لاجی کی سننا ہے انہوں نے جو دل کردہ سنا دے ہو پر سانو واقع کربلا دا کچھ حصہ ضرور سنایا جی تو میں انشاءاللہ العزیز تو انہوں کربلا دے میدان تک لے کے جانا ہے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا ایک جزء پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بی امامہم اللہ نے فرمایا سی قیامت ہر کس نو دے امام نال بلاواں گے یاد رکھیے گا کہ کفر دے بھی امام ہوندے نے تے اسلام دے بھی امام نے گناہ دے بھی امام ہوندے نے تے نیکی دے بھی امام ہوندے نے یزید بھی ظالمہ دا امام ہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی واری آئی تو گرامی قدر حضرات اسی اہل سنت و جماعت جدو فلکس بنوانے ہیں تے اتے لکھنے ہیں ذکر امام حسین کانفرنس اسی امام حسین دے نام نال امام ضرور لکھنے ہیں یہ دی وجہ کی اہل لغت نے ارشاد فرمایا کہ امام کنو کہتے یاد رکھیے گا کہ کلاس دے وچ قاری صاحب دے سامنے جڑا بچہ بیٹھ کے پہلی لائن دے اندر روزانہ جڑا بچہ پہلے بچیاں دے وچ بیٹھ کے قرآن مجید پڑھے سبق پڑھے اس بچے نو لغت امام کیا جاندے مسجد دا بھی امام ہوندے اہل لغت نے ارشاد فرمایا کہ پہلی دا بننا کھیت دی تقسیم واسطے کسی زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا خط لگایا جاندہ ہے جنہوں پنجابی چ بننا کہتے ہیں لغت انہوں بھی امام کیا جاندہ ہے تسبیح دا بھی امام ہوتا ہے مسجد دا بھی امام ہوتا ہے علماء نے فرمایا کہ مستری معمار ایک دیوار نو سدھا کرنے واسطے درست رکھنے واسطے جڑی دھاگے دی ڈوری باندھے نے جنہوں پنجابی چ سال کہتے ہیں لغت انہوں بھی امام کیا جاتا ہے امام دا مطلب کہ یہ صدر کا امام کے انسان دے سینہ نو بھی امام کیا جاتا ہے کیونکہ یہ انسان دے اگے اگے چل دے ہن گرامی قدر حضرات اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بی امامہم اللہ فرماتا سی قیامت نو ہر کس نو دے امام دے نال بلاواں گے میں لفظ امام تے پہلے رب دا قرآن پڑھا بھائی میں شیخوپورے بیٹھا نا شیخوپورہ والے ہو میں جدو بھی شیخوپورے آیا میں کدے مایوس نہیں گیا سبحان اللہ والوں تسی اے لال ٹوپیاں والے ماشاءاللہ جنہیں بھی دوست احباب سفید ایک دو جوال نہ بیکھو میرے وال بیکھو بھائی میں اشارہ کرنا کہ میری محبتاں ہوندیاں نے میں انہاں نو خراج پیش کرنا جڑے روزانہ میں محفل وچ ویکھنا نا کہ میں جڑے نام لینے کئیاں دے میں نہیں بھی لے سکیا مگر نام لینا ضروری نہیں ہوندا اس واسطے لئیدا ہے کہ اے ضروری ہے کسی دی تعریف کرنا اللہ بھی کہندا الحمدللہ رب العالمین اللہ بھی کہندا میری تعریف کرو رب بھی کہندا میری تعریف کرو میں نے کہو کہ یا اللہ حمدہ ساریاں تیرے واسطے نے انسان دی بھی طلب ہوندی ہے کو دی تعریف کیتی جائے اور اچھے کام دی تعریف کرنی چاہیے یہ اپنا کاروبار صبح کرنگے مگر ساری رات جاگ دینے سفر کر دینے میرے نال اور محفلہ سن دینے نبی پاک دے ذکر دی خاطر آن دینے تو انہاں دی حوصلہ افزائی واسطے انہاں دا اس واسطے نام لیا جاتا ہے انہاں سمجھو کہ تھوڑا نام نہیں لیا تے ہورے ساری عظمت تھوڑی ہے نہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ممبر رسول تے بیٹھا جدو اس رات دا مل پینا نا قیامت نو اس ویلے تسا سوچنا کاش میں زندگی دی ہر رات ہی کسی محفل وچ ذکر مصطفیٰ سن کے آ جاندا اپنا تے نال دے دا ہاتھ چکے نا اچھا سبحان اللہ فرماؤ کہ آواز پہلے کربلا تے مڑ مدینے جاوے سٹیج والے تھوڑا اچھا بولو میں نے پتہ لگے میں اپنے اچھے بیٹھا بھائی میں دعا کرنا شاہ جی امین فرمان دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے
کوئی زور نہیں لگایا تو زور لگا کے ہاتھ چوک کے نال دے دا بھی تے اپنا بھی یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل تو سونے دا دیدار کرا دے میں یہ تو تقریر کر کے انہوں فیصل آباد جانا ہے فیصل آباد میں نکل کے صبح جمعہ پڑھانا ہے جمعہ پڑھا کے میں پھر ناروال جانا ہے انہی میں سبحان اللہ دے دے میرا فیصل آباد تک گزارا ہو جاوے اللہ نے رجا فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا ومن ذريتي قال لا ينال عهد الظالمين تو سبحان اللہ نہیں فرمائی بھائی میں لفظ امام تے قرآن پڑھن لگا اللہ نے فرمایا جدو اسا ابراہیم علیہ السلام نو آزمایا نا تے او پاس ہو گئے تے خالق نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا کدوں فرمایا جدو تم امتحان دے کے پاس ہو گیا پتہ چل گیا کہ جنہیں امام بننا ہوئے نا او دے لئے امتحان بڑا ضروری ہے اب تسی سارا سال اپنے بچے نو سکول مدرسہ کالج یونیورسٹی بھیج دیو ٹیوشن بھی پڑھا دیو کیوں یہ امتحان دے قابل ہو جائے تو جدو امتحان دے بے پھر پاس ہو جائے پھر اگلی کلاس سے جاوے کدے غور کیتا جے کدے اے بھی ویلا ویکھیا جے کہ ماں سجدے چ رو کے آکھے یا اللہ صبح میرے پتر دا امتحان نہ ہوئے یا اللہ میرے بچے دا پیپر نہ ہوئے یا باپ آکھے یا اللہ میں انہیں روزے رکھاں گا میرے بچے دا پیپر نہ ہوئے نہیں بلکہ ماما کہہ دیا یا اللہ میں انہیں روزے رکھاں گی میرے پتر دا پیپر دا امتحان ہوئے مگر پاس ہو جائے پتہ لگیا امتحان ضروری ہے کیونکہ امتحان نہ دے تے پاس کی میں ہوئے پتہ لگیا انسان لئے امتحان ضروری ہے اور آسان کر دے با مدینے دے بچے نو پتا سی کہ کربلا کی امام حسین دا امتحان ہونا ہے پر کسی نے دعا نہیں کی تھی نہ مولا علی نے آکھا یا اللہ حسین کو امتحان نہ لوی نہ سیدہ زہرا پاک نے عرض کی تھی یا اللہ میرے حسین دا امتحان نہ ہوئے نہ امام حسین نے عرض کی تھی یا اللہ میرے کو لے ڈاڈا امتحان نہ لوی بلکہ نانے نے سینے تے لٹا کے آکھیا اللہم آت الحسین صبر و اجرا عرض کی تھی یا اللہ میرے حسین دا امتحان ہوئے پر پاس ہو جاوے پھر انہیں امتحان دیتا تے فرسٹ ڈویژن چا پاس ہو گیا کیوں انہیں ٹویشن جو محمد کو پڑھی سی انہیں ٹویشن محمد تو پڑھی اور فرسٹ ڈویژن چا پاس ہو گئے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما ابراہیم میں تینوں لوگاں دا امام بناواں گا اور آسان کراں اے ہونے جدو محفل دے بعد لنگر بنڈیا جاوے نا یا کدھر بھی لنگر تقسیم ہوئے تے تسا ویکھیا ہوئے گا بچیاں دی عادت ہوندی ہے لنگر تقسیم ہوئے تے اپنا حصہ لے کے نا تے بچہ ہوئے تے کہندا میری بہن دا حصہ بھی دیا جے تے بچی ہوئے تے کہندی ہے میرے بھائی دا حصہ بھی دیا جے پتہ لگیا جدو لنگر بنڈیا جاوے پھر اپنے دی یاد ہوندی ہے اپنے دی یاد ہوندی ہے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ابراہیم تینوں لوگاں دا امام بناون لگا تے ابراہیم نو خیال آیا رب امامت دا لنگر پہ بندا تے اپنی نسل واسطے بھی نہ لے لواں عرض کیتی قال ومن ذریتی عرض کیتی یا اللہ میری اولاد تے میری نسل بھی امام ہوے گی اللہ نے فرمایا لا ینال عہد الظالمین اللہ نے فرمایا میرا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا پتہ لگیا رب دا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا ظالم امام نہیں ہوندا مظلوم امام ہوندا ہے پتہ چلیا کربلا چ یزید ظالم سی حسین مظلوم سی تے نسل بھی ابراہیم دی اللہ نے فرمایا ومن ذریتی ابراہیم نے آکھیا میری نسل جو بھی امام ہون گے اللہ نے فرمایا ظالم امام نہیں ہون گے مظلوم امام ہون گے آ سنی ماما دے پتراں دے چمک دے چہرے جنہ دا دنیا چ بھی امام حسین ہے تے قبر چ بھی امام حسین ہے او بولے جی دا امام حسین ہے بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اور آسان کر دے میں پھر میں اپنی تقریر دا آغاز کراں گندم دا دانا ہوئے نا گندم دا دانا انہوں ایک کرسی تے رکھ دیو تے 100 سال تک رکھ دیو اگے گا نہیں نا تے اسے دانے نو پکڑ کے جے تھوڑا جے زمین چ دبا دیو تے
تے پھر کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ، پھر اس دانے جو پودا نکلے گا تے پودے دے اوتے سٹا لگے گا تے سٹے چ 100 دانے ہون گے۔ پتہ لگیا کہ دانے دے وچ پودا بھی ہے سی، سٹا بھی ہے سی، مگر ایتھے رکھ دیو تے پھر نہیں نکلے گا۔ پر جدو او دانا زمین چ رول گیا نا پھر انہوں پھل لگیا۔ انسان بھی جدو رول جاوے نا پھر پھل لگدا ہے۔ امتحان بڑا ضروری ہے، امتحان بڑا ضروری ہے۔ ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو لو، چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے۔ نہیں سبحان اللہ باندی نہ بولو تے جے باندی ہے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لوں پھر میں توڑا رانجا راضی کر دے وانگا۔ میں لفظ امام تو انہوں سمجھا لما کہ امام کنو کہندے نے تے امام بننا کو سوکھا تے نہیں نا۔ عارفان دے سلطان نے دسیا امام کی میں بن دے۔ آپ ارشاد فرما دے لیں عاشق ہوئے عشق کمائے دل رکھی پہاڑا وہ سیسا بدیاں اے ہزار علام میں کر جانی باغ بہارا وہ منصور جائے چک سولی چاڑے کل اسرارا وہ سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کین ہزارا۔ کوئی مزہ نہیں آ رہا انہاں ساتھیاں نو سیڈ تے کر لو نمبر صاحب ذرا مینوں کو نظر آئے بھائی جڑے ساؤنڈ والے دے تے میرے درمیان کھڑو نا مہربانی آسی صاحب نو ذرا ہٹاؤ بچے پتہ لگیا جنہیں امام بننا ہوئے نا او دے واسطے امتحان بڑا ضروری ہوندا عاشق ہوئے عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ہو۔ میری ملت نوجوانوں اللہ فرمادا سی قیامت نو سارے نو دے امام نال بلاواں گے۔ اچھا او سبحان اللہ بولے جنوں لگدا میرا امام حسین ہے۔ میں اکثر کاری ساجد صاحب شاہ کی بلا بھائی فیاض مغل صاحب میں ایک مثال دینا اے تو اڑے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ۔ آپ فرما دے کہ میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا۔ آپ فرما دے کہ جدو ٹرین چلی نا تے ٹکٹ چیک کرن واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا۔ آپ فرما دے مینوں خیال آیا یا تے چیک کر مینوں ٹرین تو اتار دے گا یا مینوں گرفتار کراوے گا تے یا میرے کو 11 گنا جرمانہ لوے گا۔ آپ فرما دے میں گھبرا کے ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے بابا جی حضور تاجدار چورا شریف یوسف المشائخ حضور حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ۔ آپ دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہندے میں انہاں نال ہاں میں اچھا جیڑا کسی دے نال ہے او دا تصور کر کے آکھے میں پھر آکھا جے میں انہاں نال ہاں چیک کر جا کے بابا جی نے کہتا ہے حضور ٹکٹ تے آپ نے ٹکٹ 3 چیک کرائیاں بندے 2 سن ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لایا تے میں عرض کی تھی لاجپال بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لائیاں تے آپ ہنس کے فرماتے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندا فرماتے نے میں دنیا دی آکھیا میں انہاں نال میں بچا لیا نوجوان شیخ پورا دے رہنے والے آج میں محفظ دے کٹھے آیا انجی کٹھے آیا کہ قیامت نو اسا جنت والا ٹر پینا ہے فرشتیاں نے پوچھنا گناہگارو جنت وال کدھر آ رہے ہو اسا امام حسین والی اشارہ کر کے کہنا ہے اسی انانا
آمین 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 اسی انہاں نال کیونکہ انسان نے اپنے امام نہ لاؤنا ہے نا یوم ندعو کل اناس بامامہم تے اسا تے پھر اپنے امام والی اشارہ کرنا ہے نا اسا کہنا اسی امام حسین دے نالا اسی انہا دے نالا اسی انہا دے نالا گرامی قدر حضرات جڑا انہاں نال ہو جائے پڑھا قرآن بے مرشد نلمہ کدے بولیا نہیں تو مرشد والا بولے سبحان اللہ اب ایکھو نالے سجے کھبے ویکھا جے کیڑا بندہ جڑا ہاتھ لے کے آیا نال پر چکدا نہیں نا او دا ویلی نال دا پڑھ کے چکے بولو سبحان اللہ میں نو پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے نوکراں جو بیٹھا بھائی گرامی قدر حضرات اللہ نے رضا فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا والذین آمنوا معہو اللہ نے فرمایا قیامت نو نہ اسی نبی نو غمگین کران گے نہ انہاں نو غمگین کران گے جڑے نبی دے نال آون گے جڑے نبی دے نال آون گے جڑے نبی دے نال آون گے پتہ لگیا جڑا انہاں دے نال آوے گا اللہ انہاں نو قیامت نو غم نہیں آون دے گا اس واسطے میں کہہ رہا اسی آکھاں گے اسی انہاں نال آؤ اسی انہاں نال آؤ اسی انہاں نال آؤ پیرے بہو فرما دے نے نال کو سنگی نو کری کلنو لاجنا لائی ہو تم کدی تربوز میں کھین دے پاویں توڑ مکے لے جائے کاواں دے پتر کدے ہنس میں تھین دے پاویں موتیاں چوگے چگائے پر کھارے کھو کدے مٹھے نہیں تھین دے پاویں سیمنا کھنڈ پائے پیرے باہو فرما دے نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو انسان دیاں اگلیاں تے پچھلیاں سات نسلانوں کل کیا جاندہ ہے پیرے باہو فرما دے کسے بیڑے دے نال نہ لگ جائیں کل نو لاج لگ جائے گی جے لگنا ہی تے کسے ایسے دے لڑ لگی جڑا کہہ سکے میں ہونا نال کسے چنگے دے لڑ لگی بھیڑے نال یاری نہ لائی نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو گرامی قدر حضرات اسی آکھاں گے اسی انہاں نالاں اسی آج اس حسین دا ذکر پاک کر لگے ہاں تھوڑا جب میں رنگ پیش کراں جاکھو سبحان اللہ سارے بس ایک میں فضیلت دے طور تے مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کر کے بس تو جلدی جلدی کربلا دے میدان تک لے چلا میں پڑھ لگا پھر ایک باری پچھلے سال والا منظر یاد کریے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اچھا کیڑیاں اکھاں دا تارا حسین ہے اور رل کے آکھے کہ خیر البشر کی آنکھ کا تارا ہاتھ چاہ کے نعرہ مار کے کہو تارا پھر آکھا جے تارا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو نبی دے پتران دے نال پیار کر کے تے ویکھی تیرا میرا نبی قیامت نو تینی شفاعت نال بھی نوازے گا میرے نبی نے یاد ہے بچے نو چولی چ بٹھا کے پیار کیتا صحابہ نے عرض کی کیوں کیتا فرمایا اے میرے حسین نال پیار کردا ہے مینوں گودی چ بٹھا کے امت نو دسنا چاہنا جڑا حسین نال پیار کرے انہوں محمد دی محبت نصیب ہو جائے گی سارے کہو خیر البشر کی آنکھ کا تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اے خیر البشر کی آنکھ کا حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا ہاتھ چکے گا وہ دلارا حسین ہے